تو پڑھدا سوال کڑی اکھاں نال جواب دندی آ او منڈا پھردا غیر کماوندا کڑی اکھاں نال راڑ دندی آ منڈا چہرے تو پڑھدا سوال کڑی اکھاں نال جواب دندی آ پھردا غیر کماوندا کڑی اکھاں نال راڑ دندی آ گڈی چک میاں کرے رکھدا اے کوڑیاں او کڑی دے حسن نے وی اپ کردی منڈا ویل پونے دیاں چڑے سر گیرے کانے دین یار